زیادہ دیر مخل نہ تھی من چاساں اور کیونکہ آج دی تقریب دے دولہا بلا تاخیر میں انہیں کو انوائٹ کرے ساں کہ وہ آسن پہلے تے انہاں تو پہلے اساں ریاض احمد بلوچ سے تشریف گھن آسن اور دستار کے اساڑے آج دی تقریب دے دولہا کیتے انہوں کو پیش کرے سن. میں ریاض بلوچ سے پہلے بھی یاد آ رہا نا کہ میرے کو بخاری بلوچ سے تے استقبال کرے سو تشریف گنا سن سائیں غیور بخاری کہ میں تو ایک مصور ہاں بالکل نوی نظم رات ایویں کچھ لائنہ تھے پہلی دفعہ پڑھدا پیاں اگر کوئی ایویں کمی بیشی ہوئے تو معافی چاہنا شعراء کرام تو سرکار. میں تو ایک مصور ہاں جیرہا کچی پنسل کو چاہتے چٹے کاغذ تے صورتاں بنیندہ ہے. میں تو ایک مصور ہاں جیرہا کچی پنسل کو چاہتے چٹے کاغذ تے صورتاں بنیندہ ہے زندگی لکھیندہ ہے زندگی لکھیندہ ہے. میں تو ایک سمندر ہاں جیندے کھارے پانی وچ ترہ دی کوڑ شامل ہے. میں تو ایک مصور ہاں جیرہا کچی پنسل کو چاہتے چٹے کاغذ تے صورتاں بنیندہ ہے زندگی لکھیندہ ہے. میں تو ایک سمندر ہاں جیندے کھارے پانی وچ ترہ دی کوڑ شامل ہے. میں تو ایک گداگر ہاں جیندے خالی کاسے وچ زندگی تا لاتی ہے خرچ کر نہیں سکتا. میں تو ایک گداگر ہاں جیندے خالی کاسے وچ زندگی تا لاتی ہے خرچ کر نہیں سکتا. میں تو ایک مسافر ہاں جے کو سکھ منزل دی جیندے پیریں چھالے ہن جیندہ ڈکھ حوالے ہن. میں تو ایک مسافر ہاں جے کو سکھ منزل دی جیندے پیریں چھالے ہن جیندہ ڈکھ حوالے ہن. ڈکھ دے ہر حوالے وچ میری ترہ سموری ہے پر میری حیاتی دی پینٹنگ ادھوری ہے. ڈکھ دے ہر حوالے وچ میری ترہ سموری ہے پر میری حیاتی دی پینٹنگ ادھوری ہے. کیوں جو ایندے رنگیں تے کالا رنگ غالب ہے. کیوں جو ایندے رنگیں تے کالا رنگ غالب ہے. کالے رنگ وچ میری بے وسیع دا نوحہ ہے بے گھری دا نوحہ ہے. میں تا او مسافر ہاں میں تا او مسافر ہاں جیرہا کچھ امیداں کو منزلیں تے پہنچن دے خواب پیا لکھیندہ ہے پندھ پیا کریندہ ہے. اجا سیج نہیں ابھریا قسمت دا اجا شام دے رنگ دربار چھن اجا ڈیہ کو ضرباں لگ دیاں پن اجا بھوئیں دے لیکھ اندھارے چھن اجا سچ نہیں آیا سولی تئیں اجا لوک غیور قطارے چھن اجا خواب عذاب تو نہیں نکھتے اجا نئے نصیب دی مارے چھن اجا خواب عذاب تو نہیں نکھتے اجا نئے نصیب دی مارے چھن. ایک غزل کہ ٹبڑیں تے میں کو ٹر دی ہوا وانگ تو لگ دی. اے بھی بالکل نمی غزل یعنی چھپیا لے کہ ٹبڑیں تے میں کو ٹر دی ہوا وانگ تو لگ دی. ٹوبھے تے لتھے سیج دے شوا وانگ تو لگ دی. ظالمیں دی ہن حقیقت بے وسیلہ جان دے
देश दी कूड़ी कहानी हर कबीला जान दे, जालमे दी हुण हकीकत बेवसीला जान दे। देश दी कूड़ी कहानी हर कबीला जान दे, केंदे केंदे नाश पेरें दी नजर है रेत थई, केंदे केंदे नाश पेरें दी नजर है रेत थई, रोही ते थल दा थलोचड़ तीला तीला जान दे। काफी ते गौर करने कि केंदे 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 नाश पेरें दी नजर है रेत थई, रोही ते थल दा थलोचड़ तीला तीला जान दे। तू अजोके दौर दे हाकिम ते ना हैरान थी, तू अजोके दौर दे हाकिम ते ना हैरान थी, इको हर इंसान बस जग ते रंगीला जान दे। इको हर इंसान बस जग ते रंगीला जान दे। इंतहाई तवज्जो चाहदा शेर वास्ते, जेड़े बंदे को ई शेर दी मानवीयत जेड़ा टुर गया संगती तो वो जरूर चस जैसे ना तो तुसा लफ्जें दी थोड़ी जी चस चा गना है कि हुक्म किवें खड़ मनी दे जोरावर दा दोस्ता, हुक्म किवें खड़ मनी दे जोरावर दा दोस्ता, झेरणे दी डोर विच जकड़िया नहीला जान दे। हुक्म किवें खड़ मनी दे जोरावर दा दोस्ता, झेरणे दी डोर विच जकड़िया नहीला जान दे। अज भी है गयूर शायर प्यार दा पैगाम बर, अज भी है गयूर शायर प्यार दा पैगाम बर, जे कोई धरती दा हर सांवल सजीला जान दे। सही अज दी तकरीब दे घोट गयूर बुखारी सही हमेश सलामत रहो, इवें अपने लफ्ज़ें सूधे अपने तखय्युल सूधे सलामत रहो। और अज दी दूजी नशिस्त दे तकरीब दी दूजी नशिस्त जिंदे साडे दोस्त गुफ्तगू भी करेंदे पैन और उनकी अज दी तकरीब दी सदारत करेंदे पैन जनाब डॉक्टर मुमताज़ खान बलोच, चेयरमैन डिपार्टमेंट ऑफ सराइकी। और इन्हां तो बाद सारे को नियाज लियाकत चौलिस्तानी सही बड़ा खूबसूरत सिंगर है वो मौजूद हैं और उन्हां दी आवाज़ भी सुन सो इस्तकबाल करे सो तशरीफ के नासन सदर महफिल जनाब डॉक्टर मोहम्मद मुमताज़ खान बलोच, चेयरमैन शोबा सराइकी, इस्लामिया यूनिवर्सिटी बहावलपुर। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद। सब तो पहले तो मैं अज दे प्रोग्राम दे जड़े मुंतजमीन हैं जिन्हां ये सहूलत प्रोवाइड की थी, मियाँ अतीक अहमद साहब डायरेक्टर पंजाब आर्ट कौंसल बहावलपुर, साडे वसेब दी मारूफ समाजी मजहबी शख्सियत सईं अल्लामा अला बख्श कुलियार साहब, साडे वसेब दे मारूफ सियासतदान सईं इम्तियाज़ चन्नड़ साहब, बलोच साहब सईं आसिम सकलैन दुरानी साहब, ढेर सारे दोस्त। मकसद कि अज की महफिल दे विच सारे कलर्स हैं पे, सियासतदान भी हैं, सहाफ़ी भी हैं, शायर भी हैं, अदीब भी हैं, नकाद भी हैं, फनकार भी हैं, सारे रंग मौजूद हैं पे। अज की तकरीब की एक खास गाल जी मैं नोट करना बैठा कि सदारत वाला काम औखा होंगे क्योंकि उनको छेकड़ तई बावना पौंदे और अक्सर महफिल डिठियन वॾे वॾे प्रोग्राम होने कि जैसे छेकड़ थी है तो पिछू बस वो चंद यार जेड़े होंगे ना उहे बजदन तो बाकी हुरड़ा। लेकिन अज दी प्रोग्राम दे विच मैं नोट करना बैठा, मैं खुद भी लेट आया, मेरा पेपर है यूनिवर्सिटी दे विच, पहले शेड्यूल ना हाँ लेकिन अचानक आ गए एक बड़े डिपार्टमेंट में पढ़े ना उन्होंने शेड्यूल आ तो शुरू तो आखिर तई तकरीबन तमाम दोस्त जड़े हैं वो मुहब्बत के नाल बैठे, उन्हें मुहब्बत के नाल सुने। शायद उनकी एक वजह गयूर सिंह की शायरी होवे
کہ ان کو اصا سنے بغیر نہ ویسوں. بہرحال میں ان سارے گالیں تو ودتے این پروگرام دے آرہی پروفیسر ڈاکٹر عصمت اللہ شاہ صاحب کو مبارکباد پیش کرے سا جنہ اے سوچا جنہ اے آہر کیتا جنہ اسا سارے دوستاں کو کٹھا کیتا. میں انہوں دا بہت سارا تو رہا تھا اور جڑا کچھ انہوں کیتے اے پہلے تھی ہونا چاہیے تھا تھی گئے سونا تھی گئے. مختصر پروگرام دے حوالے دے نال کیونکہ میں بھی 4 صفحے لکھتے گئے نا ہم عصمت اللہ شاہ سنگھ وانگوں غیور سنگھ دی شاعری دے نال, کیونکہ میں شاعر کوئی نہیں, میں نقاد ضرور ہاں. میں شاعری دے اتے گال کر سکتا شاعری پڑھے نا, لیکن کیونکہ میری جڑی اج دا اتنا بیٹھا کھائی صدارت تھالی وہ کچھ تھوڑی جی تو ہٹتے ہے گفتگو تو دوستاں نے کرنی ہے, میں اوور آل پروگرام ہوتے گال کرنی ہے. تو مختصراً 2-4 گالی ٹائم بھی تھوڑا ہے پچھو نہیں ملاندہ پہ مصروفیات بھی ہونے کہ سرائیکی جڑی شاعری ہے اساں کو اگر دیکھوں لکھی شکل تو پہلے وہ مختلف زبانی حکایتاں کتھائیں کوئی ٹوٹا لپ پہ کتھائیں کوئی کتبہ لائب پہ یا کتھائیں کوئی روایت زبانی سفر کریں دی آندھی پئی ہے اساں کو ایک تا او صورت ملتی ہے. اساں دیکھتے ہیں کہ حضرت مولا دے نور نامے نے بعد جڑا آج تو تقریباً 1000 سال پہلے لکھا گئے اساری شاعری ساکوں لکھی شکل دے وچ جندی سان تصنیف دی شہادت خود نور نامے دے اندر موجود ہے. ایک ساکو ایک شاعر دی ایک نظم ملتی ہے ان کا نام ہے چرن سوامی. کیونکہ ہر شاعر جڑا ہوندے نا وہ کہیں نہ کہیں قبیلے دا شاعر ہوندے وہ پچھو کوئی فکر کھڑی ہوندی ہے جی میں کوئی نقاد دے پچھو کوئی فکر کھڑی ہوندی ہے ایویں شاعر دے پچھو بھی. اور شاعر دا بہت بڑا کام ہے. شاعر جڑا کام کیتے وہ بے کہیں بھی نہیں کیتا. اصلاح معاشرہ دے حوالے نال صوفی دا اپنا کام ہا انہاں ایک بیا نقطہ نظر ہا, لیکن جڑا خاص طور سے سماجی سدھار تھی ہے یا انسانہ دی بھلائی دا جڑا کام تھے دنیا دے وچ جتنے بڑے بڑے انقلابات آئیں تو سا دیکھ گنو کہ انہاں دے پچھو کتھائیں نہ کتھائیں کوئی بڑا شاعر اور ادیب کھڑا تھیا. تو خود قوم پاکستان کو دیکھ گنو کہ قوم پاکستان دے جڑا آزادی دے تحریکاں ہوں دے وچ شاعراں اور ادیباں دا کیا کردار ہے. جتنا قانون دان اپنا کام کیتے اتنا شاعر ادیب دا کردار ہو تو کتھائیں گھٹ گئے نہیں. تو چرن سمامی دی جڑی ساکو نظم لبدی ہے سرائکی دے وچ اندر میں کوئی ہکڑو ظاہر ہے انگلے سرائکی اینا ہی جی میں آجے تو کوئی اندر اہد ون بن دے 3-4 صدی دا. تو وہ اصل فکر کو دے پہ ہیں کہ ایک کیڑے قبیلے دا شاعر ہے. تو وہ لکھیا ہی کہ دھاڑی دھوڑا رائے جائیں چارن سانکھیا. یہ وہ عہد دی سرائکی ہے آج تو 1000 سال پہلے دی کہ دھاڑی دھوڑا رائے جائیں چارن سانکھیا سیج پٹیجو تھیو پتڑ پٹیجو تھیو سیج وٹایو رہا ہمیر پورا راج نہ کندا سومرا. یہ مطلب یہ ہے کہ اصل وہ جڑا چرن سوامی ہے شاعر آئی ان کو کتھاؤں اندر اعزاز دے وچ کچھ گھوڑے ملے اندر کہیں کارنامے دے ہوتے کہیں بادشاہ خوش تھی تو ان کو شورے دیتے گھوڑے دیتے. تو ان کو جڑا ان عہد دا وہ سومرا بادشاہ پتن منارے دا ان چوری کروا کے دے ان کو رخ تھیا. تو انہیں انہاں واشگاف الفاظ دے وچ ان کو بد دعا دیتی شاعری دے وچ نظم لکھی کہ دھوڑا رہے جائیں میرے ایک گھوڑے چوری کروائیں اللہ کرے اے جڑا دریا ہے انگلے سیج آدھے ہیں دریا ہاکڑا کو پتڑ پٹیجو تھیو سیج وٹایو رہا کہ اللہ کرے اے سیج ہاکڑا دریا اتھو اپنا منہ موڑ بنے اور ہمیر جو سومرا ہے اندر راج اندی بادشاہی ختم تھی ونے پوری نہ تھی وے وہ بد دعا دیتی آئی. اسا دیتے ہیں کہ سرائکی شاعری دا 1000 سال پرانا پنت جن دے وچ شاعر اپنے جذبات و احساسات دا اپنے حقوق دی پامالی دا وسیب تھیون والے جبر دا استحصال دا جڑا وہ صدائے احتجاج بلند کیتی ہے وہ بابا فرید تو تھیندی شاہ حسین تو تھیندی وہ کلاسک عہد تو گزردی وہ ماڈرن پیریڈ تو تھیندی ہوئی اشو تو تھیندی رسول اللہ خان ناصر تو تھیندی ارشاد توسوی تو تھیندی جہانگیر مخلص تو
ہاتھ لیندی اج غیور توڑی آن کھڑی ہے. میں ایک دو اشعار پڑھساں. بہت سارا ذکر تھے غیور سائیں دا، غیور سائیں دے خاندان دا. انہوں وچ خورشید بخاری ایک معتبر حوالہ ہے جنہاں دا کلام بھی بہت جاندار ہے، اور انہوں نے ایک بڑی خوبصورت لکھا ہے کلام کے خواجہ راجہ روہی دا حال چھوڑاواں دل دا. خواجہ صاحب آکھے نا کیا حال چھوڑاواں دل دا، کوئی محرم راز نہ ملدا. تو انہوں نے لکھے کہ خواجہ راجہ روہی دا حال چھوڑاواں دل دا، مارن تانے لوگ بیگانے، کوئی محرم راز نہ ملدا. سارے دھملے کھیر وکا گئے، موندیاں تھی گیا مٹیاں، بک بک نیر نہامن تیریاں، نازک نازو جٹیاں. کہ او سفر این خاندان دا. اور ہوئی خورشید بخاری صاحب جڑے ہن دے چاچا سائیں، انہوں نے اسلامیہ یونیورسٹی بہاولپور دے شعبہ سرائکی تو چانڈیو صاحب ہونے دی نال ایم اے سرائکی کی تھا. انہوں نے سیشن فیلو ہن، اور کچھ عرصہ ہوں ڈپارٹمنٹ دے وچ وہ پڑھیں دے بھی رہ گئے. میں جنہاں ایس سی کالج دے وچ شروع جوائن کی تو سن 2000 دے وچ، تو اتھا میری انہوں نے ملاقات ایک تھئی آئی. اندر بعد بھی کوئی ایک دفعہ ملاقات تھئی ہے، لیکن وہ بہت بڑا آدمی ہے. میں انشاءاللہ کیونکہ میں نے کام ریسرچ کراؤنا، تو میں غیور سائیں دے ہوتے بھی، حفیظ گھوٹیا سائیں دے ہوتے بھی، اور خورشید بخاری سائیں دے ہوتے بھی کم از کم ایم فل سطح دے مقالے لکھوے سا اور ان قریب لکھوے سا. غیور کو اپنے وسیب نال تھیون والی وانج دے پچھوکڑ دی سدھ ہے پئی. جتھاں کو ای گال دی سدھ ہے اتھاں کو اپنی دھرتی دے ماضی دے صحاب دے نال نال مستقبل دا اندازہ بھی ہے پیا. وہ چھڑا اپنے مجبوریاں تے محرومیاں دے وین نہیں بنیندا، بھل آمن والی نسل کو امید دا سوچلا بھی لکھیندا جلدے. وعدے کہ اپنے سر تو رات دے سائے کو ڈھلدا دیکھسوں، اپنے سر تو رجائیت کھڑی ہے، امید کھڑی ہے، وہ چھڑا وین نہیں بلائے. وہ دن کہ اپنے سر تو رات دے سائے کو ڈھلدا دیکھسوں، بے کسو ہون حال اپنے کو بدلدا دیکھسوں. کل جڑے فرعون ساڑیاں جھوپڑیاں کل جڑے فرعون ساڑیاں جھوپڑیاں ساڑیاں بدیاں، اندے 7 ماڑ ہر بنگلے کو جلدا دیکھسوں. ہن یقیناً جاگسن ای دھرتی دے زندہ ضمیر، موئی مٹی تہذیب دے دیوے کو بلدا دیکھسوں. لیکن اندے کیتے وعدے کہ لفظ لیجے تے افکار بدلنے پوسن. ہن ساکو سوچ دے معیار بدلنے پوسن. اے میرے عہد دے موسیٰ کو سنیہا دیویں، اج دے فرعون دے کردار بدلنے پوسن. آکھنا پوسے ساکو سر عام کلمہ حق، ضابطے وقت دے سرکار بدلنے پوسن. کربلا نال جے غیور رکھیں دے نسبت، ولتے کو اپنے اتوار بدلنے پوسن. اور چیکڑ دے ویچے بہوں اپنی گال مو کہنا پیا کہ ساکو ساکھ وچو ایک ارداس کہ کوئی تا ایجی مسیت ہوئے، کوئی تا ایجی مسیت ہوئے جتھاں کہ فرقے دی کالی کاتی تے لوکیں دے من گھڑت مسالک اتے مذاہب دی بو نہ آوے، جتھاں کو کہیں نہ ستاوے، جتھاں کہ انسان اپنے آپ نال بہ علاوے، کوئی تا ایجی مسیت ہوئے. چیکڑ دے وچ ایک چھوٹی جی گزارش پیش کرے سا. اج دے پروگرام دے توسط دے نال میاں صاحب بھی موجود ہیں، علامہ صاحب بھی موجود ہیں، امتیاز جنرل صاحب بھی بیٹھے تھے. اساں ملازم طبقہ کا تقریباً سارے ہاتھ بدھے ہوئے ہیں، اساں کھولتے کوئی اپنی دل دی گال دا اظہار بھی نہیں کر سکتے. عرصہ دراز تو سارا ایک ادارہ ہائی تھا رجسٹرڈ سرائکی ادبی مجلس، وہ بند پہ تھیا. ریاض بلوچ صاحب بیٹھے تھے، آواز چاہ سکتے ہیں. اللہ انہوں کو طاقت دیتی ہے. اسا کم از کم اسا پروفیسر تب بیچارے این معاملے سارے نال ضرور ہو سوں، لیکن اندر کوئی وائٹل رول نہیں پلے کر سکتے. تو وہ ایک پلیٹ فارم ہے، انہاں اپنا ایک بجٹ ہا، اتھو ایک رسالہ نکلدا ہا، جائیں سرائکی شاعری کو، شاعراں کو، ادیباں کو انٹروڈیوس کراون دے وچ وائٹل رول پلے کیتا. 2006 دے بعد میں انہاں کوئی شمارہ نہیں ڈٹھا. میں آپ سن 2000 دے وچ اندے وچ لکھدا رہ گیا. وہ ادارہ بند پہ تھیا. تو میں گزارش کرے سا کہ تھیں میاں عتیق صاحب کو بھی موقع ملے انہیں ہمارے نال گال کرن دا، کیونکہ آپ ادب دے فروغ واسطے آئے بیٹھن، ثقافت دے فروغ واسطے آئے بیٹھن. تو تواڈیاں ظاہر ہے بیوروکریٹس دے نال ملاقاتاں رہ وینن. کم از کم سارے ہوں ادارے دی بحالی واسطے سارا جو کردار بن دے
प्रोफैसर इस्मतुल्ला शाह साहब का मैदा असां तैयार है हूँ इदारे को खुलवाऊँ उनकी कोई ग्रांट बहाल करवाऊँ उन्हें वो तो कोई 4 मुँह लगने लोगों ने किताबें छपतियां हैं तो कहीं गयूर समय बंदे दी कहीं फकीर आदमी की किताब भी छप होती आई कहीं बाल की लिखत भी छप होती आई तो मैं अज दे ही फोरम के हवाले नाल अपने दोस्तों को सराइकी जुबान नाल मुहब्बत करने वालियों को अरबाब अख्तियार को गुजारिश करे सा कि जितना उन्होंने मौका मिले कम से कम जितना वो कहानी रुक गई खड़ी है असा उनको वल एक दफ़ा टोरूँ मैं अज दे ही प्रोग्राम दी एक दफ़ा वल तमाम मुंतजमीन को मुबारक देसा और ख़ास तौर पर गयूर सही को कि गयूर सही ये न समझन जो वो लावारसे हैं या उन्होंने कम की कदर उन्होंने दोस्तों को भिरावां को कहनी इंशाअल्लाह गाल टुट पई है तो वाली को चलता देखी।